ساریاں یار اگھڑیساں۔ بن جرموں جیہڑے کیتے نی، میں او نروار اگھڑیساں۔ بھلی نہیں لقمان دے ہاڑیاں نوں، او سارے وارو وار اگھڑیساں۔ کسے ہک ادھ من دا رولا نہیں، میں پار اروار اگھڑیساں۔ تے مہر ساجد سیال صاحب، چائے ویندن بھار مصیبتاں دے، پنڈ مگر جے اپنے ہوون۔ بندہ ملخ دی ہاٹھ توں نہیں ڈردا، ترنڈ مگر جے اپنے ہوون۔ حق ملدا اے تد حقداراں نوں، او ونڈ مگر جے اپنے ہوون۔ بن گدڑ وی شینہ لقمان ویندن، کنڈ مگر جے اپنے ہوون۔ تے ہرائی صاحب، رکھ حوصلہ تھوڑے جیہے دینہاں دا، تینوں توڑ مناون امسی۔ محترم ملک طاہر عباس صاحب، بہت شکریہ۔ رکھ، بھراواں دے حصے دے دوہڑے پڑھنے۔ رکھ حوصلہ تھوڑے جیہے دینہاں دا، تینوں توڑ مناون امسی۔ تیرے مدت دے ڈکھدیاں زخماں تے پٹی پیار دی لاون امسی۔ تے توں رو نہیں اپنی قسمت تے، او لقمان ہساون امسی۔ بھاویں جگ تے ہو بدنام گیا، تینوں شکل وکھاون امسی۔ جناب محترم مہر اسرار جٹ کلاسن صاحب، میاں وقاص صاحب، مہر فیاض ہرائی صاحب، خصوصی جناب دی نذر۔ کدی اے بیلی، کدی او بیلی، بیلی نت پرتاونے چھڈ دے۔ جیہڑے اللہ لوں گنگے نیں، انہاں تے کدی نہیں بولنا۔ اک تاڑی ہونی چاہیدی۔ بسم اللہ جی، بہت شکریہ۔ سائیں ناراض نہ ہوئے، بندہ گندے پانی نال نہ وڈے ہتھ دھوندا بیٹھا ہی۔ تے کسے آکھے، "اے کی ہو سک؟" اچھا، کدی اے بیلی، ہاسے تے خوشیاں لمحے اسے دے، ہاسے تے خوشیاں لمحے اسے دے، اظہار لئی وی نامے اسے دے۔ حیران اس دی محبت لقمان، رسیا وی خود اے علامے اسے دے۔ کدی اے بیلی، کدی او بیلی، بیلی نت پرتاونے چھڈ دے۔ کہیں ہک دے نال تاں توڑ نبھا، لارے ہر نوں لاونے چھڈ دے۔ اور من ونجے لقمان تاں بہتر ہئی، نت دل تڑپاونے چھڈ دے۔ او ٹھڈے ساہ وی سریوں لائے ویندے، ہینے سجن رواونے چھڈ دے۔ تے کم بھائی لقمان دا دوہڑے تو۔ 10 دوہڑے تے پڑھنے تے کنکاں وڈھیندیاں تک میرے وی 71 پڑھنے۔ ٹھیک ہے سر۔ کھلاؤ سر۔ تیری زندگی ہوئے بھائی، کیا بات۔ بھائی جان، 10 بھروانے تے 10 میرے نال۔ ٹھیک ہے جی۔ اج پڑھو، کھولو۔